الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار سارے رنگی رب دے بنائے ہوئے نے کوئی گورا کوئی لال کالا ولاما اس بال نو چومدی نہیں جسم دا ہووے بال کالا کالے رنگ اندر نہیں عیب کوئی جے کر ہووے نانا آمال کالا کی گوریاں مرتبے پامنے نے جڑے پا گیا حبشی بلال کالا جاگ دیو سارے مسئلہ سبحان اللہ مک گئی اس پنڈ چوں ککا ہی ختم ہوئی بھی ہیں لیا کے مسجد چوداری رکھ لو کچھی کہو سبحان اللہ اے خالی جگہ پور کرو آجو کہ تپے آجو کوئی مسئلہ نہیں چھامیں بیٹھے ہو ماشاءاللہ آجو آجو بڑی جگہ پہ ہی بارو ساتھی بھی اندر تشریف لے ہو علماء کرام انشاءاللہ تشریف لے آ رہے ہیں آجو اندر انی جگہ خالی ہے دور دور نہ بیا کرو علماء تو کچھ نہیں کہنے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے کو بند کر بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ سارے ساتھی گج وج کے درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اس مالک دا بے حد شکر ہے جس مالک نے سانو اپنے دین واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی اللہ آج دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے آواز تھوڑی جی کھولو نا ایک کو بند کرو بس آج دا اے عظیم الشان ختم نبوت پروگرام میرے فاضل بھائی مولانا عبدالسلام صاحب اور اینا دے دیگر رفقا دی محنت جنہیں دوستان نے آج دی اس کانفرنس واسطے محنت کوشش کاوش دامن کیتا اللہ اپنی بارگاہ قبول فرمائے علاقے دے معزز علماء تشریف فرماک میرے تو بعد انشاءاللہ العزیز
خطیب پاکستان عالم بعمل مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی انہاں دا جاندار شاندار خطاب ہونے والا ہے۔ میں انشاءاللہ انتہائی اختصار دے نال چند باتاں تواڈے پیش خدمت کر کے اجازت چاہاں گا۔ اے جہان عارضی، اے دنیا عارضی، کوئی آ رہے ہے کوئی جا رہے ہیں اور کسی نو پتہ ہی نہیں کس موڑ تے اے شاماں والی ڈور ٹوٹ جائے گی۔ اس دنیا نو چھوڑ کے اگلی زندگی، ابدی زندگی، ہمیشہ دی زندگی وال اسی روانہ ہو جانا ہے۔ اس عارضی زندگی نو گزارن واسطے انسان دن رات محنت کرتا ہے، صبح و شام محنت کرتا ہے، سردی گرمی دی پرواہ نہیں، دھوپ چھاں دی پرواہ نہیں۔ ہر بندہ اس کوشش اندر کہ میں اچھا مکان بناواں، اچھا کاروبار چلاواں، پراپرٹی، زمین، مربع، کارخانے، سارا کچھ مل جائے، اچھا بنگلہ ہونا چاہیے، کوٹھی ہونی چاہیے۔ حالانکہ اس کملے نو پتہ ہی نہیں اس کوٹھی دی اندر، اس بنگلے دی اندر 5 سال رہنے، 1 سال رہنے، 1 مہینہ رہنے، یا پتہ نہیں 1 رات بھی اس گھر اندر رہنی نصیب ہونی ہے کہ کوئی نہیں۔ میں دیکھے ہیں ساڑھے علاقے ایک بندے نے کوٹھی تیار کی تھی، بڑی عالی شان بلڈنگ، 3 منزلہ خوبصورت۔ جدوں کوٹھی تیار ہو گئی، رنگ ہو رہے ہیں، لیکن اس بندے نو 1 رات بھی اپنے گھر اندر رہنا نصیب نہیں ہویا۔ تو بھائیوں، اس عارضی زندگی واسطے اسی اتنی محنت کرنے ہیں، ایک زندگی ہمیشہ دی، ابدی زندگی، جتھے اسی ہمیشہ ہمیشہ رہنے، جتھے موت نہیں آنی، یا جزائے یا سزائے، یا جنت یا جہنم۔ تو میرے ویروں، جنی کو ہے دنیا دیا کوٹھیاں بلڈنگاں دی خاطر محنت کر دے ہو نا، اینی کو اے بھی محنت کریا کرو کہ اللہ سانو جہنم تو بچا لے تے جنت دا حقدار بنا دے بے۔ او زندگی ہمیشہ دی، یا جہنم اندر یا جنت دی اندر۔ دعا کرو اللہ سانو جنتی بنا لے۔ اچھی کہہ دے ہو ارادہ ہے ویسے تو اڑا جنت سے جانتے ہیں سارے دا ہے، این جو گوڑے پھڑ کے جنت ٹور جانا ہے، گوڑے گاڑے چھٹو نا۔ میرا ارادہ سی کچھ ہور بیان کراں، پر میں تو اڑے چہرے ویکھ رہا تسی پریشان لگ رہے ہو، تو میں چاہنا تو انہوں کو تھوڑی جی جنت دی سیر کرواواں تے تو اڑے دلاں چ جنت دا شوق پیدا کراں، تو انہوں شوق لگ جائے کہ اسی رب کو جنت لے کے چھڑ نہیں۔ آکھو انشاءاللہ سارے لینی ہے نا، پکا ارادہ ہے۔ اے سارے جنت لینی آئے نے انشاءاللہ، اسی بھی جنت واسطے آئے ہیں، تسی بھی جنت واسطے آئے ہو۔ آؤ ذرا توجہ کرو، ساڑھے نال نا رب نے ایک وعدہ کیتا ہے، آؤ تو انہوں میں رب دا وعدہ یاد کرواما۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، گونج پا دے ہو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے اپنے محبوب نو اے پیغام دے دیتا ہے، اللہ نے وعدہ یاد کروا دیتا ہے۔ وعدہ کیے فرمایا وعد اللہ المومنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی
जन्नाति अदन वरिज़वानुम मिनल्लाहि अकबर ज़ालिका हुवल फ़ौज़ुल अज़ीम। अल्लाह पाक फरमाते ने वादा हो गया है। या अल्लाह की वादा हो गया है? फरमाया मोमिन बंदियां नाल मोमिना औरतां नाल वादा हो गया है। जदों साडे कोल आ जाणगे असीं इन्हां नूं जन्नत अता फरमा देंगे। अल्लाह अकबर। अल्लाह या अल्लाह तेरे बंदे पुछदे ने क्या वो जन्नत एक दिन वास्ते देगा, एक महीने वास्ते देगा, एक साल वास्ते देगा? फरमाया नहीं नहीं, खालिदीन फीहा, हमेशा हमेशा नहीं इन्हां दे नाम ला देवांगा। अल्लाह अकबर। अल्लाह मेरे भाइयों जिहड़ी साडी असल जिंदगी है हमेशा दी जिंदगी है, जन्नत दी जिंदगी है। आइए सुनिए ध्यान नाल, अल्लाह ने कितनी हुसीन बनाई है, कितनी प्यारी बनाई है। आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमाते ने अल्लाह पाक ने जन्नत दी एक ऐट सोने दी लाई, एक ऐट चांदी दी ला दी गई है, कस्तूरी दी मट्टी ला दी गई है। जन्नत दी अंदर सोने चांदी दे पलंग ला दिते गए ने, कालीन बिछा दिते गए ने। अल्लाह अकबर। अल्लाह जन्नती नवाब इन्हां पलंगां ते बैठे होंगे जिहड़ी चीज ते दिल करदा मुंह बोलन दी लोड़ नहीं पैगी। इत्थे पानी पीना होए मंगना पैंदा, रोटी खानी होए मंगनी पैंदी है, लेकिन जन्नत दे अंदर जिहड़ी चीज ते दिल करदा उस वेले सामने आंदी जा रही होएगी। अल्लाह अकबर। अल्लाह एक चीज ते दिल कीता इंज समझो ना सेब खान ते जी कीता सामने आ गया। आप फरमाते ने बंदा एक फल खाएगा ते 70 लस्तां हुंदियां पईयां होणगियां। एक फल खाएगा 70 ज़ैके आ रहे होंगे। उस जन्नत च जाने सरकार फरमाते ने जन्नत च जदों जाना है ना जनती बंदियां दे चेहरे इंज चमक रहा होगा जिवें 14वीं रात दा चंद चमक रहा होंदा है। ते पता किवें जाने? अल्लाह अकबर। अल्लाह सरकार एक दिन मस्जिद नबी च है, आप दे सज्जे पासे जनाबे सिद्दीक ने, खब्बे पासे फारूक आदम ने। आप मस्जिद नबी च दाखिल होए ना ते सहाबा नाल मस्जिद परीब, सहाबा मुस्कुरा रहे। सरकार हुसैन पहले ही बड़े थे, आज ते इस तरह लग रहे हैं जिवें 14वीं रात दा चंद तारियां च चमका पिया मारदा है। आप फरमाते ने मेरे सहाबा सुन लो, जिवें अज मस्जिद नबी च दाखिल होया इस तरह क़यामत नूं जन्नत च जा रहा हुआ। पता की मंदिर बने? आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जन्नत के अंदर जान लगे मंदिर की बने होंगे। अगे अगे आमिना दे लाल सज्जे जनाबे सिद्दीक होंगे, खब्बे फारूक आदम होंगे, पीछे उस्मान अली होंगे, तलहा ते जुबैर होंगे, साथ सईद होंगे, नबी पाक दे सहाबी होंगे। पीछे इंशाअल्लाह असी भी होवांगे, सारे होवांगे। जेड़ा इंशाअल्लाह नहीं कहता उन्होंने कुछ शक होएगा। जिन्ना जिन्ना जाना उच्ची कहो, पीछे असी भी होवांगे।
فرشتے کتاراں بنا کے کھڑے ہون گے، ادھر بھی فرشتیاں دیاں کتاراں، ایتھے کو مہمان آنا ہوئے اسی بچیاں نو پھول دے کے کھڑیاں کرنے آن، مہمان گزر جاؤندے بچے پھول سٹتے پہ ہوندے نے، ادھر کی ہوئے گا فرشتے کتاراں بنا کے کھڑے ہوں گے، پھول سٹ رہے ہوں گے، اللہ اکبر اللہ، پتیاں سٹ رہے ہوں گے، کیڑیاں پتیاں ہوں گیاں، سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ فرشتے سلامیاں پیش کر رہے ہوں گے، تو آڑے تے سلامتی ہوئے، سلامتی نہ جنت داخل ہو جاؤ، ہمیشہ ہمیشہ نہیں جنت چلے جاؤ۔ اللہ اکبر اللہ، سرکار فرمان دینے میں جا کے جنت دا دروازہ کھٹکاواں گا، اگوں آواز آئے گی من دکل باب، دروازہ کھٹکان والا کون بندہ ہے؟ آپ فرمان دینے میں کہاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم، سرکار کی فرمان گے اور میں محمد آمینہ دا جایا جلدی بوہان، اے جنت کھولو میں امت نال لے آیا۔ امتی اوچی کہہ دیوں، اگوں آواز کی آئے گی، اگوں بلاوا کی آئے گا، سنیاں جتے آنال کوئی نبی حالے قدم نہ ہلاویں، کوئی نبی حالے قدم نہ ہلاویں، میرا سونا پہلان بہشتان جاویں، دے دربان جنت دام عرضاں سناویں، مینو میرے اللہ حکم سی سنایا، مینو میرے مولا حکم سی سنایا، نہ کھولی جنا چر محمد نہ آیا۔ نہیں بولے اوچی کہہ دیو، امتیو گج کے کہہ دیو، نام محمد سن کے تسی تڑپ نہیں رہے، تو میں تو انہوں دساں ایڈا پیارا نام ہے، اے نام سن کے تے جنگلان دے جانور تڑپ جاتے ہیں۔ بڑی دیر ہوگی اس علاقے اس پنڈ چ یا پچھلے پنڈ چ حاضری ہوئی سی، مولانا ارشد صاحب میں کہہ رہے ہیں اوتھے تسی کوئی شعر پڑھے سن، او آدمی سنایا جے تے گل سنیا جے تے آنال اسی نام محمد سن کے تڑپ دے نہیں، اے جنگلاں تے درندے تڑپ جاندے سن۔ نبی پاک دے صحابی نے عقبہ بن نافع رضی اللہ تعالیٰ عنہ جنگلاں دی اندر لشکر نالیں تے فوجاں نالیں جنگل اندر پڑاؤ کر رہے نے، صحابہ کہنے لگے سرکار ایتھے شیر بڑے نے، ہاتھی بڑے نے، موسی جانور بڑے نے، ایتھے پڑاؤ نہیں کرنا۔ آندے نے او نبی پاک دے صحابیوں گل سن لو، پریشان ہون دی لوڑ نہیں، تسی آمنہ دے لال دے غلاموں، اینا شیران تے ہاتھیاں تو آڑے قریب بھی کوئی نہیں ہونا۔ تے گل سنیا جے اونچی جگہ تے چڑھ کے نا اعلان کر رہے ہیں، آندے نے یا حشرات الارض نحن اصحاب رسول اللہ، او جنگل دے شیرو سن لو، بگہاڑو سن لو، ہاتھیو سن لو، دن چڑھن تو پہلا اے جنگل خالی کر دیو، ایتھے مکی مدنی سرکار دے غلام آئے نے، ایتھے مدینے والی سرکار دے غلام آئے نے۔ اللہ اکبر اللہ، ترجمہ مولانا دی زبانی میں انہوں جو حکم کیتا گیا، نبی پاک دا صحابی اینا درندیاں کی اعلان کر رہے ہیں، آندے نے اوے اسی ہاں یار سونے نبی سردار دے پاک
محمد سرور بادشاہی نام تو انہوں یاد کروانا ہے. میری گفتگو دی اندر بار بار نام آئے گا, میرے تو بعد علماء بیان کرن بار بار نام آئے گا. تسی گج وقت کے درود پڑھتے جانے, نبی پاک دا صحابی کی اعلان کر رہے ہیں, اوے اسی ہاں یار سونے نبی سردار دیں پاک محمد سرور نیک ابرار دیں دین پیارے ہو تم جانا نوار دیں. اے دنیا دی لوڑ سانو نہیں نال تمکی بھی لا دیندے نے کی آندے نے اوے مولت میں دینا ایک صبح تے شام دی کل سویرے آنی فوج اسلام دی چلے جاؤ ایتھوں اے جین گل آرام دی میں دیواں اطلاع تساں تائیں کل سویرے سانوں نظر نہیں آونا دور دراڈے وچ جنگل دے جاونا نظری جو آیا ساں مار مقامنا پھر نہ کہنا ساڑھے تائیں. اینا شیران تے بگھاڑا نے اینا جدو نبی پاک دا نام سنین مکی مدنی سرکار دا نام سن لے ہے اینا تے اثر کنہ ہویا ہے گال سنو آلیے اوہ سن کے آوازاں اٹھے سارے حوان نے جی کہہ دے ہو اوہ سن کے آوازاں اٹھے سارے حوان نے مواں وچ بچے پکڑے ہوئے روان نے سب اٹھویں چھتی جاندے میدان نے چھوڑ کے خالی جنگل تائیں 40 سال تک کوئی درندہ واپس نہیں آیا. اللہ اکبر اللہ بہادر نہ چلی جائیں گالویر سننے والی ہے سرکار فرماندے نے میں جا کے جنت دا دروازہ کھلوا دیواں گا. اللہ اکبر اللہ جدو جنتی بندے جنت دی اندر جان گے اللہ اکبر اللہ آپ فرماندے نے جنتی بندیاں دی 30 سال یا 33 سال دی عمر ہوئے گی جوانی ہوئے گی. اللہ اکبر اللہ جدو اسی جنت جانا ہے اللہ نے میزبانیاں کی تیار کی دیاں نے پروٹوکول کی دینے نے سنے آجے تیان نال او جنت جی دے وچ ہمیشہ جوانی جنہ جوانی چ جانا اونچی کہو اینی کو جوانی چ جانا ہے ایڈے کو جوان بن کے جانا ہے تواڈی سبحان اللہ مسجد چو باہر نہیں جان رہی تیرا دے جنت دے لے کے بیٹھے اونچی کہو سبحان اللہ. جنہ بڑھیاں جانا ہے انہاں دی مرضی جنہ جوانوں کے جانا ہے او کہیں جنت چو بابیاں جانا کچھ بولو کوئی بابا جنت نہیں جائے گا جان گے پر جوان ہو کے جان گے جوان ہو کے جان گے ایتھے بڑا پا جائے نا تے بندہ جو مردی کر لے جو مردی کھا لے جوانی آ سکتی تسی بول دے بولنا میں اشرم جیسا کی کر چلے جنا ہے توجہ دے ہے نا ماشاءاللہ سارے دی توجہ ہے ایتھے بندہ بڑھا ہو جائے تے دوبارہ جوانی آ سکتی جوانی دیاں یاداں جوانی دیاں سوچاں اور سارے سین بندے نو یاد ہوں دینے پر جوانی لوٹ کے نہیں آئے گی لیکن جنت سے جدو جانا ہے نا
اوتھے جوان ہی جانا ہے تے جوان ہی رہنا ہے، جوانی چی جانا ہے تے جوان ہی رہنا ہے۔ آئیے توجہ کیجئے، اور جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، اور جنت جی دے وچ زمردی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تیرے شم دے تکیے لگے نے، اوتھے ایش و عشرت دے دریا بگے نے، اندازہ نہ جنت دا کچھ لا سکو گے، کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے، اوتھے ایسا تے خوشیاں دا گلشن کھلے گا، عمل نیک کیتے تا جنت ملے گا۔ نیکی تکبیر، نعرہ تکبیر، مسجد حق علیہ حدیث، مولانا عثمان کیسر صاحب۔ اینا نہیں بولنا جو مردی کر، اینا تیّا کیتا ہے بھی جنت اسی جانا ہے تے نہ اسی سبحان اللہ کہنی ہے، نہ کوئی جواب دینا ہے تے گوڑے پھڑ کی جانا ہے۔ میں بات 2-4 منٹ ویکھنا ہے، جے تو آڑا جنت دا کچھ نہ بنیا تو میں جنت دیاں ہول ناکیاں شروع کر دیں، پھر ٹھیک ہے نا انشاءاللہ۔ قبر دی تو ہمیں کوئی یاد دلائیے، پھر کوئی جنت دا تو ہمیں کوئی سروے کروا کے لے آئیے بھی جنت رب نے انج دی بنائی۔ میں چاہنا تسی ذرا کھلا جاؤ، خوش ہو جاؤ بھی اسی جنت جانا ہے، امید ہے نا انشاءاللہ۔ جی امید لالو گے نا تو رب انشاءاللہ جنت دے دے گا۔ آپ نے فرمایا بھی جیڑی امید نہ جاؤ گے نا اللہ تو آٹی امید نو پوریاں فرما دے گا۔ سنیا دیتی آنال آمینہ دلال شاہی کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے سرکار دینال وعدے فرما لینے، فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے ساڑھے مومن بندیاں نال وعدے ہو گئے نے، جدو ساڑھے کو لا جائیں گے اسی جنت عطا فرما دے مانگے۔ اللہ اکبر اللہ میرے بھائیوں، آج ساڑھے دل اندر جنت دا شوق ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اپنی دکان دا بڑا شوق، اپنے کاروبار دا بڑا شوق، اپنی اولاد دا بڑا شوق نہیں، شوق رہ گیا تے جنت دا کوئی نہیں رہ گیا۔ آئیے سنیے دھیان دے نال نبی پاک دے صحابیوں ہر ویلے جنتی آرزو لگی رہندی ہے، ہر ویلے جنتی تڑپ لگی رہندی، ہر ویلے جنتی آرزو لگی رہندی۔ اللہ اکبر اللہ بدر دی جنگ ہون لگی ہے، ایک پاسے 1000 بندے ایک پاسے 313 نے، جڑا 1000 بندے انہاں کو اسلحہ بھی ہے، انہاں کو تیر نے تلواراں نے، اسواریاں انہاں کو موجود نے، جڑے نبی پاک دے صحابی نے ویسے بھی تعداد دے اندر تھوڑے نے، 313 نے، کوئی ہاتھوں خالی ہے، کوئی سروں ننگے کو پیروں ننگے۔ اللہ اکبر اللہ آپ فرماندے نے میرے صحابہ سن لو، پریشانوں دی لوڑ نہیں ہے، گھبران دی لوڑ نہیں ہے، کوئی گل نہیں کہ دشمن دی تعداد سے زیادہ ہے، اسلحہ انہاں کول موجود ہے۔ آپ فرماندے نے اے میرے صحابہ قوموا الی جنت
عرضها السماوات والارض۔ اے میرے صحابیوں میدان جہاد دی اندر اتر جاؤ، اے میرے صحابہ میدان جہاد دی اندر کود جاؤ، دشمن دے نال ٹکرا جاؤ۔ میرے صحابیوں اصلے تو پریشان نہیں ہونا، تعداد تو پریشان نہیں ہونا۔ اے میرے صحابہ میدان جہاد اندر اتر جاؤ، اللہ دی جنت تہاڈا انتظار کر دی پئی ہے، جنت تہاڈا انتظار کر رہی۔ ایک صحابی نے سنیا نا، آندہ کیا بات ہے سبحان اللہ، آپ فرماندے نا تینوں کی ہو گیا ہے سرکار تسی جنت دا نام لے ہے تے سینے چٹھان پہ گئی، تہاڈے بھی پئی ہے۔ نہیں تے ہوران دی گل نہ سنائیے، جب میں ہوران دی گل سنائی نا تے بابیاں کہنا بھی ہونے ہی چلیے، ساڈا ہن ایتھے جی نہیں لگتا، اسانوں ہن ہلے چلو۔ آ سنیا جے دھیان، آندا سرکار تسی جنت دا نام لے ہیں تے سینہ ٹھر گیا ہے۔ آپ فرماندے نے اتنا شوق ہے تینوں جنت دا، اینی تیری خاص جنت جان دی، سرکار جنت واسطے ہی آیا۔ آپ فرماندے نے عمیر فَإِنَّكَ مِنْ أَهْلِهَا، سن لیں اللہ نے جنت تیرے نام لا چھڑی ہے، تو پکا جنتی ہیں۔ اگلی گل سنے جی ذرا دھیان نال، آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد، اور کیڈا میٹھا نام نبی پاک ہے، کیڈا سونا نام نبی پاک ہے، لیکن تسی درود نہیں پڑھ دے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ چار چپیرے پیاں سونے دیا تم مانی، خلق میٹھا سو شہد کر دیتا تم مانی، اللہ جلے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سانے اتے فصل غفار دان، نام محمد والا۔ بس نبی پاک دا نام آئے نا مومن کھل کھلا اٹھتا ہے، مومن حساس بشاش ہو جاندہ ہے، ایدہ سینہ ٹھر جاندہ ہے۔ آئیے توجہ کیجئے کہ اس ہستی دا میں تذکرہ کر رہے ہیں، اوے اندر غرفانہ کیتا وعدہ رحمان نے، نام تیری دا کلمان پڑھنا جہان نے، نبیاں تو اچھا شان پایا سلطان نے، آج کر کر وچ پہنچیا نام سرکار دان، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نا صحابی ہے، آنے کیا بات، آپ فرماندے نو عمیر اللہ نے جنت تیرے نام کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمیر انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تو شیطان بچوں اپنی تھیلی بچوں کھجوراں کڈیاں، ایک دو کھجوراں کھا لیندے نے، باقی زمین تے سٹ دیتیاں۔ صحابہ کہندے نے عمیر اے کھجوراں زمین تے کیوں سٹیاں نے؟ حضرت عمیر فرماندے نے ساتھیوں اگر میں کھجوراں کھاندا رہا دیر ہو جائے گی، اور میں کھجوراں کھانیاں نے رب دی جنت وچوں جا کے کھانیاں نے۔ اللہ اکبر اللہ۔ میدان جہاد دی اندر چلے گئے، لڑتے لڑتے شہید ہو گئے، اللہ دی جنت مہمان بن گئے۔ اللہ اکبر اللہ۔ صحابیاں نو اتنا شوق لگ گیا ہے، کیوں شوق لگ گیا ہے؟ اللہ پاک نے جو وعدے کر لینے، اللہ پاک فرماتے ہیں وعد اللہ المؤمنین مومنین
والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے ساڈے مومن بندیاں نال مومناں عورتاں نال وعدہ ہو چکی ہے جدوں ساڈے کول آ جان گے پکی پکی جنت عطا کر دیواں گے، اللہ دی رضا مل جائے گی۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک دے صحابیاں دے دلاں اندر جنت دا کتنا شوق ہے۔ آ سنیاں جی دھیان نال احد دی جنگ ہون لگی ہے، ایک نبی پاک دا معذور صحابی ہے، لاتوں معذور آدمی ہے، نبی پاک دے کول آ گیا آ کے آندھنے سرکار اگر میں میدان جہاد جاواں لڑتا لڑتا شہید ہو جاواں جدوں میں جنت جاواں گا ولا میری حالت ٹھیک ہو جائے گی۔ آپ فرماندے نے ہاں میرے صحابی جنت دی اندر کوئی معذور آدمی نہیں جائے گا، جنت دی اندر بوڑھا نہیں جائے گا، جنت دی اندر بیمار آدمی نہیں جائے گا، یعنی کہ ہر بندہ جوان ہوئے گا، صحت مند ہوئے گا۔ اللہ اکبر۔ اللہ میرے بھائیوں اے نبی پاک دا صحابی ہے، لاتوں معذور آدمی ہے، لیکن جنت دا اتنا شوق لگ گیا ہے، میدان جہاد دی اندر جا رہے ہیں، ساڈے دل اندر جنت دا شوق ہی کوئی نہیں۔ اسی جنت دا شوق لے کے 5 وقت مسجد دی اندر نہیں ہوندے، اسی جنت دا شوق لے کے رات دی تاریکی اندر کدی تہجد دی نماز نہیں پڑھتے، اسی جنت دا شوق لے کے رات دی تاریکی اندر کدے قرآن نہیں پڑھیا، اسی جنت دا شوق لے کے رات دی تاریکی اندر ودا پونا گھنٹہ رو کے رب کو کدے معافی نہیں منگی، کدے توبہ نہیں کی تھی۔ عمر کتنی ہو گئی ہے، کسے دی 40 سال 50 سال 60-70 سال ہو گئی ہے۔ بابا جی اور میرے ویر بزرگ سن لے، اینی جو زندگی گزر گئی ہے، ساری زندگی دی اندر ایک رات بھی ایسی نہیں ہے اسی قوتہ پونا گھنٹہ رو کے جنت دا سوال کیتا ہوئے، معافی منگی ہوئے، توبہ کیتی ہوئے۔ اے نبی پاک دا صحابی لاتوں معذور آدمی ہے، جنت دا اتنا شوق لگے ہے کہ جنت لین لئی میدان جہاد تریا جاندا ہے۔ اتنا شوق لگے ہے جنت دا، علماء بیٹھے نے معذور آدمی، بوڑھا آدمی، بیمار آدمی میدان جہاد نہ بھی جائے نا کوئی او دیتے گناہ نہیں، او دا ایک معقول عذر ہے۔ لیکن اے نبی پاک دا صحابی عمر بن جمو رضی اللہ تعالیٰ عنہ لاتوں معذور نے شوق اتنا جنت دا، توجہ کریا جے ذرا دھیان نال سنیا جے اے نا شوق لگے ہے جنت دا۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد بول گئے اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دا صحابی ہے، گھر اندر چلے گئے، میدان جہاد دی تیاری کی دیئے نا۔ اللہ اکبر۔ اللہ تیاری کر کے اپنے دروازے دی دہلیز سے آ گئے تے دعا کی کر دینے، آندھنے یا اللہ ویلو سارے بار ویکھو، ایک باری سارے ویکھو بار کی آگئے ہیں، توجہ میرے حل کرو یہاں تو خیال کرو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، الشیخ عبدالمنان راسخ صاحب، الشیخ عبدالمنان راسخ صاحب۔ سوری جی ویکھنا بندہ سی فضیلت الشیخ عالم بعمل حضرت علامہ عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے، اللہ سے تو ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔
اچھی آمین کہہ دیو اسی دن رات تواڈے واسطے دعاواں کرنے ہیں تو ساڈے واسطے آمین کہہ دو اچھی کہو اللہ شیخ صاحب نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہاں شیخاں دا سایہ ساڈے سراں تے اللہ تا دیر سلامت رکھے نہ بولے آج تواڈی واری بھی انجی دعاواں ہون کی اچھی کہو آمین جنہاں نو اوندی ٹھیک ہے باقی ادھاری لے کے اچھی کہو آمین آئیے سنیے تیانر گل مکان والے پاسے آئیے نبی پاک دا صحابی جنت دا اتنا شوق لگے ہیں اتنی طرف جنت دیئے آمینہ دل انصاری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا صحابی میدان جہاد کی تیاری کر لئی اپنے دروازے کھڑے ہوئے نے آندنے یا اللہ ہن جی نہیں کردا اس گھر دے اندر واپس آواں مولا کریم جی کردا ہے میدان جہاد دے اندر جاواں لڑدا لڑدا شہید ہو جاواں تیری جنت مہمان بن جاواں اللہ اکبر اللہ میدان جہاد پہنچ گئے لڑدے لڑدے شہید ہو گئے جنگ ختم ہو گئی مدینہ اطلاع آ رہی نے فلاں بندہ شہید ہو گیا ہے فلاں غازی ہو گیا ہے اللہ اکبر اللہ انہاں دی بیوی اپنے بیٹے عبداللہ نو بھیج دیے جاؤ نبی پاک نو پوچھ کے آؤ تیرے بابا عمر بن جمودہ کی بنے ہیں شہید ہو گیا ہے یا غازی ہو گیا ہے اللہ اکبر اللہ انہاں دا بیٹا عبداللہ میدان جہاد پہنچیا نبی پاک نو جا کے پوچھ دے سرکار میرے بابا عمر دا کی بنے آپ فرماندے نے میرے صحابیوں عمر دا پتہ کیتا جائے پتہ چلیا سرکار عمر بن جمود شہید ہو گئے اللہ اکبر اللہ عبداللہ دیاں آنکھاں ڈول پیندیاں نے آپ فرماندے نے اے میرے عبداللہ پریشان ہون دی لوڑ نہیں ہے آپ فرماندے نے عبداللہ تیرے بابے نو اللہ پاک نے صحیح لتاں عطا فرما دیتیاں نے تیرا بابا صحیح لتاں دے نال ترتا ترتا جنتیاں سیراں پیا کردا ہے اینا جنت دا شوق لگیا سی اینی جنت دی آرزو لگی ہوئی سی اللہ اکبر اللہ میدان جہاد اندر شہید ہو گئے اللہ دی جنت مہمان بن گئے نے اللہ دا وعدہ پورا ہو گیا ہے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم فرمایا مومنہ نال وعدے ہو گئے نے جنت مل جائے گی تسی مومن بن جاؤ اللہ اکبر اللہ توجہ کیجئے نبی پاک نے صحابیوں دے دل اندر جنت دا کتنا شوق لگ گیا ہے اللہ اکبر اللہ 5-7 منٹاں چ گل مکائیے نبی پاک دے صحابہ مدینہ دی گرد خندق کھولتے پہنے اللہ اکبر اللہ گرمی دا موسم شدت دی گرمی نبی پاک دے صحابی گھر بار چھوڑ کے آئے نے دکانہ بند کر کے آئے نے بی بی بچیاں چھوڑ کے آئے نے گرمی دے موسم اندر فاقے سہرے نے اور مدینہ دے اردا گرد خندق کھوٹی جا رہے نے گل سنیا جے ویرو اینا شام نو نبی پاک کو مزدوری کوئی نہیں لینی اینا نبی پاک کو مہینے بعد تنخواہ کوئی نہیں لینیاں اینا نبی پاک نے کولو وزارت صدارت نہیں لینیاں اینا لینی ہے تے رب کولو قیامت نو جنت لینی ہے ایتھے مسجد مزدور لائیے تے مزدوری دینی پیندی ہے کہ نہیں
تھی دیندے ہو کہ نہیں ہیں کہ مار لیندے ہو بول دے ہی نہیں اور مزدوری دیندے ہو نا مزدور نو مستری نو بغیر مزدوری تو کوئی مستری مزدور مسجد دا کام کردہ کئی اللہ ماشاءاللہ ویسے اوورال کوئی کردہ اور بولو کوئی نہیں کردہ نبی پاک دے صحابہ گھر بار چھوڑ کے آئے دکانہ چھوڑ کے آئے بیوی بچیاں چھوڑ کے آئے گرمی دی شدت اندر فاقے سہ کے مدینے دے ارد خندق کھود رہنے کوئی مزدوری نہیں کوئی تنخواہ نہیں کوئی ہوتا نہیں اے سارا کچھ اس واسطے کر رہنے اینا لینی ہے تے قیامت نو رب کو جنت لینی توجہ کرے آجے ایک صحابی نبی پاک کو لایا سرکار ویکھو گرمی بڑی ہے بھوک بڑی لگی ہے پیاس بڑی لگی ہے اللہ دے پیغمبر انی بھوک لگی ہے بھوک دی وجہ تو میں پیٹ اتے پتھر بن کے آیا ساڑی زندگی تو کو ایسا دن نہیں نہ آیا اللہ کرے آئے بھی نہ اسی انہا ازمیشان دے قابل تسی بول دے بولنا میں کام ہی مکیا ہے اسی انہا ازمیشان دے قابل نہیں ہون پتھر بنیا پلا بھوک مک جاندی ہیں بھوک لگی ہوئے کوئی 5-7 کلو دا پتھر لمے پہ کتے رکھ لیا کرو بھی بھوک مک جائیں پتھر بنیا بھوک مک دی نہیں آپ فرماندے ہو میرے صحابی گھبرا گئے ہیں پریشان ہو گئے ہیں ادھر ویکھ تو ایک پتھر بنے ہیں اے تیرے پیر محمد نے 2 پتھر بنے ہوئے ہیں گھبرانا نہیں پریشان نہیں ہونا کیوں سنے آجتے آنال آمینہ دلال ساری کہنا دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابہ پریشان ہون دی لوڑی نہیں ہے لا عیشان اللہ عیش الآخران اے میرے صحابیوں اے دنیا دی زندگی کا دی زندگی ہے ایتھے پریشانی پریشانیاں ایتھے مصیبتیں مصیبتاں کدے تنگی آ گئی کدے خوشحالیاں آ گئی کدے صحتیں کدے بیماری کدے کوئی پریشانی آ گئی کدے کوئی مصیبت آ گئی آپ فرماندے نے اے دنیا دی زندگی کا دی زندگی ہے اصل زندگی تے جنت دی زندگی ہے اصل زندگی تے آخرت دی زندگی ہے اللہ اکبر اللہ ایک ویلا آئے گا پریشانیاں مک جان گیاں اے تکلیفاں مک جان گیاں اللہ قیامت نو جنت عطا فرما دیں گے ایتھے کو پریشانی آ جائے بیماری آ جائے مصیبت آ جائے گھبرایا نہ کرو رب دا شکوہ نہ کریا کرو کوئی گل نہیں بیماری لگی ہے لمبی بیماری ہو گئی ہے صبر کرو اگر بیماری تے صبر کر جاؤ گے اللہ قیامت نو جنت عطا فرما دیں گے یعنی یہ نہ سارے انشاءاللہ لو آخری گل سنو ٹائم میرا پورا ہو رہے ہیں توجہ کریں آجے آخری بات سنو تے گل مکائیے صحابہ کرام دے دلانس اتنا شوق ہے یا اللہ وطن دی قربانی دین لی تیاراں اولاد دی قربانی دین لی تیاراں مال دین واسطے تیاراں حتیٰ کہ اپنی جان دے نصرانے پیش کرنے واسطے تیار ہاں پر قیامت نو جنت ملنی چاہی دیئے اسی جنت جانے اللہ اکبر اللہ اسی بھی جانے ٹھیک ہے جنت دیاں نعمتاں اپنی جگہ تے جنت دیاں بہاراں اپنی جگہ تے جنت دی خوبصورتی اپنی جگہ تے ساڑھے دلہ اندر بھی شوق ہے اسی جنت جانے لیکن سانو شوق ہی لگی ہے اسی جنت جانے اس واسطے جانے کہ جنت دی اندر جا کے رج رج کے زیادتاں کرنیاں نے عرش والے خدا دیاں کرنیاں نے مدینے والے مصطفیٰ دیاں کرنیاں نے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ جنت سے رب دا دی راہ بھی ہوئے گا سرکار دیاں سیاحتاں بھی ہوں گیاں او کڈا سونا او بیلان پر بہار ہوئے گا ویچ جنت
اچھی کہہ دیو او کیٹا سونا او بیلا پر بہار ہوئے گا وچ جنتاں دے رب دان دیدار ہوئے گا اللہ نو ویکھن والے مومن اے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے رب دیاں زیارتاں ہو جان گیاں مدینے والی سرکار دیاں ویسے تے دعا کریا کرو اللہ دیاں زیارتاں خواب دی اندر کروا دے نہیں تے جنت دی اندر اسی سرکار دیاں رج رج کے زیارتاں کرنیاں نے اللہ اکبر اللہ کیٹا سونا چہرہ میرے پیر دا کیٹا سونا مکھڑا میرے نبی دا میں قربان جاواں مولانا سمسام تڑپے لیکن جڑے جملے میں آج تہانوں سنانا چاہنا امید ہے کہ پہلے نہیں سنے ہوں گے توجہ کیجئے زلفاں سجائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا جس ایک باری تک گیا او مڑ کے نہیں اٹھ سکیا اور جس ایک باری تک گیا او مڑ کے نہیں اٹھ سکیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں مج دی کوئی دیوہ روشن مندان کوئی ٹکڑا آنکھیں چندان صدقے نورانی دند سن موتی ڈبی وچ بند سن تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں سرور دی خوشبو آمدی اچھی کہہ دیو جنہوں نے سمجھائی تد بھی نہیں آئی تد بھی سارے مل کے کہہ دیو سرور دی خوشبو آمدی روحان خوش کر جام دی پاویں نہ ادھر لگام دے خشبوں دے حلے آم دے سرکار دیاں زیارتاں ہون گیاں اس واسطے میرے ویروں اپنے دل اندر جنت دا شوق پیدا کیجئے جنت دی طلب پیدا کیجئے حدیث پاک سنیے تے گل مکاواں سرکار مسجد دی اندر تشریف فرمان ایک بندہ آ گیا آ کے کہندا ہے اللہ دے پاک پیغمبر میرا کھجوراں دا باغ ہے سارے باغ دے اندر ایک بندے دی ایک کھجور او دی ایک کھجور دی وجہ تو میں بڑا پریشان آپ فرماندے نے اس بندے نو بلایا جائے انہوں بلایا جاندہ ہے آپ فرماندے نے بھائی گل سن تیری ایک کھجور دی وجہ تو ہے بندہ بڑا پریشان ہے اس طرح کرنا ایک کھجور مینوں دے دے تے کل قیامت نو جنت وچ میتھوں لے لیں کیوں جی کڈا قیمتی سودا ہے چنگا سودا ہے نا بھی ایک کھجور دینی ہے تے قیامت نو جنت بھی لینی ہے کھجوراں دے تے باغ لگے ہون گے نا جنت لب جانی ہے اے بندہ ان کو ساڑھے رنگا سوچی بہ گیا بھی ایک ہی کھجورے تے کدوں مرنا ہے کدوں قیامت آنی ہے نبی پاک نو دے بیٹھا میں تے ویلا ہو گیا انجی ہے نا ایک انسان دی طبیعت گل سمجھے آجے ایک فطرت انسان دی کہ اسی نقد سودا پسند کرنے ہیں نقد بڑے شوق سے ادھار اگلے بولو لکھے ہم دو نقد بڑے شوق سے ادھار اگلے چوک سے یا
ادھار کشمیر کی آزادی تک ہیں کھلا ہے، لے آئیو سارے یار توجہ کرو۔ ہن میں تانوں ایتھے کہاں نا بھی سارے بندے 1000 روپیہ دیو تے صبح تسی نماز اس مسجد جماعت نال پڑھنی ہے تے تانوں 2-2000 واپس ہوئے گا تے سارے ہی کوشش کرن نبی رات دی کیڑی گل ہے جدے کول نہیں ہے گا انہیں ادارا پھل لیانا بھی سویرے 2-2000 لب جانا ہے تے نماز بھی ہیں ٹائم دے نال آ کے صفحے اول چ پڑھن گے تے جے میں کہاں بھی 1000 دیو تے قیامت نو تانوں 70 ہزار یا 70 لاکھ یا 70 کروڑ لب جائے گا تے سارے ڈھلے پہ جانا ہے۔ انجی ہے نا آندے نے انجی ہے انجی ہے نا جنت لین لی اسی 1000 بھی دے سکدے اور بولو تے صحیح کہ دے سکدے ہو منگیے تواڈے کولوں نے میں نہیں مانگدا توجہ کرو گل سمجھا رہے ہیں جدوں دین واسطے گل آ جائے پھر اسی ڈھیلے پہ جانے ہیں ایتھے کٹا وچھا خریدنا ہوئے نا تے سستا لب رہا ہوئے بندہ بڑی کوشش کردا بھجدا ہے یار 5-10 ہزار سستا لب رہا ہے تے پیسے لے لو نہیں تے بیگم دی منت کر لیندا بھی کانٹے دے چھڈ تینوں نویں بنوا دیاں ہیں انجی کوشش ہوندی ہے نا لیکن جنت واسطے نہیں۔ آپ توجہ کرے آجے اے بندہ بھی سوچی پہ گیا بھی ایک ہی کھجور ہے دے بیٹھا تے ویلا ہو گیا آنا سرکار اے سودا مینوں منظور نہیں کول ایک نبی پاک دا اور صحابی بیٹھا ہے آنے نے بھائی جان گل سنو اگر تانوں یہ سودا منظور نہیں نا آؤ میرے نال کر لو میں سودا کرنا چاہنا جی تسی کی کرنا ہے آندے نے ایک کھجور مینوں دے دے اور فلان جگہ تے 600 کھجوراں دا باغ سارا ہی لے لے کنیاں کچھ ہی بولو 600 کھجوراں دا باغ سارا لے لے اے بندہ اسے لانا سودا پکا ہو گیا سودا پکا ہو گیا ابھی ایک دے کے کنیاں مل گئیاں 1000 دے کے کنہ مل گیا 6000 نہیں توجہ کرو ایک کھجور دے کے 600 مل گئیاں گل مکائیے گل لمبی ہوگی آمینہ دلال شاری کہنا دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو دہدہ رضی اللہ تعالیٰ عنہ اس بندے نو بادو تو پکڑ لیا اپنے باغ دے کو لے گئے ویر ایسارا باغ تینو دے چھڑے ہیں اے 600 کھجوراں تیریاں نے ایک کھجور میری ہے اپنی بیوی نو آواز دیندے نے اللہ والیے جلدی جلدی باغ تو باہر آ جائے بچیاں باہر لے کے آ جائیں تے بی بی آندھی سرکار کی معاملہ بن گیا ہے میرے ساتھ تاج کی مسئلہ بن گیا ہے آندھنے اللہ والی ہے میں باغ ویچ دیتا ہے باغ فروخت کر دیتا ہے اللہ اکبر اللہ آندھی ہے میرے ساتھ تاج میں نویتے دسونا اے باغ کنے دا ویچیا کنے دا فروخت کیتا ہے جواب سنیں دے دسینے ٹھن پہ جائے آندھنے اللہ والیے گل سن لے میں باغ دے کے رب کو جنت خرید لئیے اے باغ دے دیتا ہے اللہ کو جنت خرید نہیں ہے نبی پاک نے بولا گئے سرکار اے دروی کا سنیا جے اے بی بی نے جدو جواب سنیا آندھئے میرے سر دے تاج پریشانوں دی لوڑ نہیں ہے قدر بہتر بھائی تسی تے بڑے منافعہ سودا کرے آئے ہو بڑا قیمتی سودا کرے آئے ہو اللہ اکبر اللہ حضرت ابو دہدہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کون آ گئے اللہ دے پاک پیغمبر جیڑی گل اس بندے نہ کر رسی میرے نہ کر لو اے دے کونوں کھجور خرید لئی ہے تے میں تانوں عطیہ کر رہا ہاں آپ فرماندے نے اے میرے ابو دہدہ ایڈا قیمتی سودا کر لے آئی ایڈا پیارا سودا کر لے آئی آپ فرماندے نے اللہ نے تیرے لی جنت دی اندر کھجوراں دے باغ لا دیتے نے
اینا جنت دا شوق لگیا سی 600 کھجوراں دے دیاں نے رب کو جنت خرید لئیے میرے بھائیوں تندرستی ہوئے تاں بھی بیماری ہوئے تاں بھی خوشحالی ہوئے تاں بھی تندرستی ہوئے تاں بھی ہر ویلے اپنے دل دی اندر جنت دا شوق رکھیا کرو جنت دی آرزو پیدا کرو کوئی گل نہیں اے بیماریاں مک جان گیاں اے مصیبتاں مک جان گیاں اے فاقے مک جان گے ایک ویلا آنے گا اللہ سانو جنت عطا فرما دیں گے اللہ اکبر اللہ لو الہ باتوان والے فقیر دا پیغام سنو تے گل مک گئی ہے جنت کی میں ملے گی اوے پڑھ لے نماز ادا کر لے زکات نون نیکیاں دا بیج بیجین اٹھے ادھی رات نون چھڑنا جہان اڑیا سوچ کس بات نون ویک لے کرون پار سیریوں تے جاگیا اٹھ جاگ پیارے بیلا موت نیڑے آگیا کچھ میں کمائی ویلا سوتیاں بہا گیا اوے کلے آسی رب تینوں نیکیاں کماننوں اے دنیا تے رج بیٹھائیں کھان تے ہڈاننوں ویک لے راج رانے چھڑی جاندے ہی جہاننوں نبی سلیمان حکم جنات جلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا سدیاں بہا گیا تے اگلی گل بھی سن لیا جے مولا فرماندے نے اوے ٹینی تے رہنی نہیں صدا پھلاں دی بہار ہوئے صدانی محفلاں تے صدانی یار ہوئے صدا نہیں رہنا تھے عثمان گنگار ہوئے جیڑا تینوں آکے دے واز سنا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیاں بہا گیا اللہ دے حضور دعا ہے جویں اللہ نے سانو ایتھے کٹھیاں کیتا ہے اللہ اسی طرح جنت دی اندر ہی کٹھیاں فرمائے اللہ ساڈے دلاں جنت دا شوق پیدا کر دے جنت دی آرزو پیدا کر دے انہی الفاظ تے اکتفا کرنے ہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین